سمد ہے. سمد دا مانا ساری کائنات اس دی محتاج آ, وہ کسی دا محتاج نہیں. عربی دا ایک بڑا کلندر شاعر کہندا ہے, چہار چیزا وردام شاہا کے در گنجے تو نیست. شاہا در گنجے تو نیست. اللہ میں تیرے دربار چ چار چیزاں بطور تحفہ پیش کرنا پیا جڑیاں تیرے کول نہیں. در گنجے تو نیست, تیرے خزانے چ نہیں. اللہ اللہ اللہ. کیڑیاں؟ حاجت و عذر و گناہ, حاجت و عذر و گناہ فنا آوردام. تینوں کسے نال حاجت نہیں, تو گناہ تو پاک آ, تینوں عذر کرن دی ضرورت نہیں, اور تینوں فنا نہیں. فنا مینوں, گناہگار میں, حاجت مند میں, خطا کرا تے توبہ دا طلبگار میں. اللہ تیرے خزانے چ نہیں. فرمایا وہ رب ہے جو ایک ہے اور سمد ہے. نبی بیو دا محتاج. فسقا لہما ثم تولا الی الظل. پانی پلا کے نا حضرت موسیٰ علیہ السلام شعیب علیہ السلام دیاں بکریاں نو انہاں نو نہیں آکھیا تو بی بی کو روٹیاں 5-7 گھروں کا لیو, کہہ سکتا سی نا. یا آپ پھڑ کے 2-4 بکریاں چونگ لیندا, نبی سی. ہور جو آلے رسول بدبدی کھوڑے جو ککڑ کٹ کے کھا جاندے نے, جیسی آلے رسول ہیں جی. تے جے آلے رسول کہہ دے کر 4 دن رہ جاننا تے کر دے جی کٹے ہوتے نے. وہ کو شرم کرو. ایس کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اولاد کہلاؤ دے پے ہو, جو سفر ہجرت ایک دوپہر کٹے ام معبد دے خیمے 18 سال واسطے دودھ دا ڈیپو الاٹ کرا کے دے گیا. اونا کڑو نہیں منگے, نہ بکری چونگی نہ روٹی دا سوال کیتا. پلا جا کے درخت دے تھلے لیٹ کے کہ رب انی لما انزلت الی من خیر فقیر. سبحان اینو آندے جے رب آج اے سمت نبی بیو دا محتاج. حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا سارے قرآن پاک دا, تفسیر محمدی, اور اس تفسیر محمدی نے ایسا اس ملک چ فیض کیتا ہے کہ بڑے بڑے اکابر لوگ کفر دے ستون, مولانا عبید اللہ سندھی سیال کوٹ دے علاقے دا سکھ, اور او دا بھتیجا مولانا احمد علی لاہوری تفسیر محمدی پڑھ کے مولانا عبید اللہ سندھی مسلمان بنیا. اور ترکیب نہ مولا احمد علی مسلمان بنیا. سید عطا اللہ شاہ بخاری اللہ تعالی رحمت کرے, پاک و ہند دا بے مثال خطیب, میں بے نظیر نہیں کہندا, توبہ توبہ تو اے تے آکھیا ہن منہ ہی کساڑا ہو جاندا ہے. بے مثال خطیب. ایک دفعہ شیخو پر تشریف لے آئے تے شیخو پر دے لاگے آنا وہ جنیالا شیر خان دا جتھے وہ پیر وارے شاہ دا مقبرہ ہے تو ضیاء الحق بنا گیا. انہوں بڑا چسکا یہ ہو جے کماں دا, بڑیاں قبراں بنا گیا, بڑیاں لپوا گیا. کسے درگاہ دا سونے دا دروازہ, کہے دا کوئی دروازہ, اتھو دا مقبرہ ہے. سالانہ عرس ہوندا ہے 8 دن, اور اس عرس تے باہرلے ملکاں چو مرد عورتاں, ملک دیاں ہندوستان دیاں پاکستان دیاں مرد عورتاں ہیر پڑھن والیاں ہوندیاں. 8 دن اتھے ہیر دی تلاوت ہوندی ہے. پھر مرکزی وزیر 8ویں دن تو بعد جس طرح اس نے قرات دا مقابلہ ہوندا نا, وہ جا کے تے پھر انعام تقسیم کردہ پیا. اول نمبر آئی یا آ 2 نمبر آیا ہے, آ 100 نمبر آئی یا. وہ شیخو پور دے نال ہے بخاری رحمت اللہ علیہ. اتھے گئے ایک دفعہ تے بڑی دنیا, ویسے بھی بخاری اللہ فردوس دے جتھے آوندا بڑی دنیا تاہ دے نگاہ, میلا تک اجتماع, میلا تک.
تے بڑی دنیا تے کہن لگے امین گلانی اتوں دا شاعر سی ارار دا تے نالے منتظم سی کانفرنس دا جد رات سٹیج تے کھلوتے تے بڑی دنیا کہن لگو امین تہاڈی بڑی دنیا چ گل کی کہن لگا شاہ جی ایک تے تسی آئے ہو تے کیا پیر وارے شاہ دا عرصہ اتوں لوگ آ جا رہے تے کر کے نہ وہ جلیاڑے شیر خاں وال منہ کہن لگے واہ وارے شاہ تو سیدہ پت بن کے تے ہیر لکھی اور جے لکھاں تے کروڑاں مسلماناں دی کڑیاں تے مڑیاں دے کریکٹر برباد کیتے اور اس سکھ دے پت نے قرآن دی تفسیر لکھی اور جن ادھا ملک توحید پرست بنا دیتا مراد مولانا احمد علی اور یہ سب فیض اس خاندان دا ترجمہ کر دے فسقا لاہما سمت واللہ الذل اے کھوہوں کڈ پلایا پانی